اسی اہل سنت و جماعت بڑے خوش نصیب ہاں کہ اللہ نے ساری اپنے محبوب دا میلاد مناون دی ڈیوٹی لگائی ہے۔ اس دفعہ تے ہر دفعہ لوگوں نے بعد نے سوال کیتا کہ اسلام عیداں تے دو ہی نے، تیسری عید کتھوں آگے جشن عید میلاد النبی، اے عید کتھوں آگے؟ اسلام تے دو عیداں نے، ایک وڈی عید تے ایک چھوٹی عید۔ تو میرے نبی نے ارشاد فرما کہ جمعہ مسلمانہ دی عید دا دن، تو سال بعد عید دی گل کرنا ایتے ہر ہفتے بعد مومن دی عید آن دی ہے۔ تے جے آنکھو تے میں قرآن چوئے کہ عید سناواں، اللہ نے رضا فرمایا والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى۔ اللہ نے رضا فرمایا میں نجم دی قسم ہے، نجم ستارے نو کیا جاندہ ہے۔ حضرت امام جعفر صادق فرما دینے اس نجم دو مراد میرا نانا کملی والا ہے۔ اللہ نے فرمایا قسم نو ستارے محمد دی، عرض کی دیا لقدو دی قسم ہے۔ فرمایا اذا ہوا، فرمایا جدو ستارہ زمین والے اتر دائے۔ علماء فرما دینے ستارے بلندی دے ہوں دینے، بلندی تو مراد میراج مصطفیٰ ہے، ہوا تو مراد میلاد مصطفیٰ ہے۔ اللہ فرمایا والنجم اذا ہوا، فرمایا اے میرے ستارے محمد میں نو تیری میراج دی بھی قسم ہے، تیرے میلاد دی بھی قسم۔ اور رب ساڑھے گناہگاراں وال ماہی بھیج کے کرے سلامہ، تے جنہ گناہگاراں وال محبوب آرے انہوں نے سلام نہیں کرنا چاہیے پھر میلاد ہوتے۔ اسی کیوں نہ دن منائیے، اسی کیوں نہ اس دن جشن عید میلاد النبی منائیے جس دن ساڑھا ماہی آوے۔ اعلیٰ حضرت فاضل بریلوی فرما دینے ایک سلام نہیں، فرما دینے لکھاں سلام اس دن تے۔ اعلیٰ حضرت نے کی ترجمہ فرمایا، اعلیٰ حضرت فرما دینے جس سہانی گھڑی چمکتے باغا چاند، جی سہانی گھڑی چمکتے باغا چاند، اس دل پہ روز ساتھ پہلا کھوں سلام، اس دل پہ روز ساتھ پہلا کھوں سلام۔ اللہ نے فرمایا تیری ولادت دن تے سلام ہوئے۔ اللہ نبیوں دا نام لے لے کے سلام فرما رہے ہیں۔ اللہ نے حضرت آدم علیہ السلام دا میلاد قرآن چ، نوجوان ابراہیم دا میلاد قرآن چ، حضرت اسماعیل دا میلاد قرآن چ، حضرت یونس دا میلاد قرآن چ، حضرت بی بی مریم دا میلاد قرآن چ، حضرت یوسف دا مکمل میلاد قرآن چ، حضرت عیسیٰ دا میلاد قرآن چ بیان کیتا۔ ایک ہی میں ہو سکتا ہے اللہ قرآن تے محمد نازل کرے، اس قرآن چ اللہ سارے نبیوں دا میلاد بیان کرے۔ جس نبی تے اللہ قرآن نازل فرماوے او دا میلاد بیان نہ کرے۔ اللہ تے قرآن چ بار بار فرما رہے ہیں، کدھرے اللہ فرما دے لقد جاءکم رسول، کدھرے فرمایا اللہ نے رسول آگے آج، کدھرے فرمایا قد جاءکم من اللہ نور، کدھرے اللہ فرما رہے نور آگے آج، کدھرے اللہ نے فرمایا ثم جاءکم رسول، کدھرے اللہ فرمائے رسول آگے آج۔ اسی بھی رل کے آئی کہہ رہے ہیں، قرآن بھی آئی کہہ رہے ہیں کہ آگے آ سونا کملی دی چنب مار کے کدیاں راواں بڑے ویخ دے رہ گئے، دنی میں آدھا پرونا ساڑھا نبی کٹھے آتے چڑے ویخ دے رہ گئے۔ سنیا نے نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ 1,24,000 کم و بیش انبیاء آئے،
سارے نبیان دا میلاد تے ذکر میرے نبی نے سنایا واری آئی آخری نبی دی تے اللہ نے فرمایا بخاتم النبیین فرمایا محبوب اسا توہانو سارے نبیان دا خاتم اور خاتم بنا کے بھیجے آخری نبی نبی کریم نے خیال آیا کہ یا اللہ میں سارے نبیان دے ذکر تے میلاد سنا چلے ہاں تے میرے بعد نبی کوئی نہیں تے میرے ذکر تے میرے میلاد کون سناوے گا اللہ فرما سونے کی ہویا جو تیرے بعد نبی کوئی نہیں تو سارے نبیان دے میلاد تے ذکر سنا جا میں تینوں نوکری ہے جو دے دے منگا جے گلی گلی تیرے میلاد نہ ہو جانتے منو محمد رب کون آکھے گا اسی اہل سنت و جماعت بڑے خوش نصیب ہیں کہ اللہ نے ساری اپنے محبوب دا میلاد مناون دی ڈیوٹی لگائی ہے اس دفعہ تے ہر دفعہ لوگوں نے بعد نے سوال کیتا کہ اے اسلام وچ عیداں تے دو ہی نے تیسری عید کتھوں آگے جشن عید میلاد النبی اے عید کتھوں آگے اسلام چاہتے دو عیداں نے ایک وڈی عید ایک چھوٹی عید تو میرے نبی نے ارشاد فرما کہ جمعہ مسلمانہ دی عید دن تو سال بعد عید دی گل کرنا ایتے ہر ہفتے بعد مومن دی عید آن دی ہے تے جے آنکھو تے میں قرآن چوئے کہ عید سناواں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ نہیں چکنے مت کہ درے کوئی شہید ہی نہ ہو جائے میں نے پتا تو اڑی سبحان اللہ دی عادت کوئی نہیں پر میں بھی کی کرم میں بھی آت تو مجبور ہوں میں نے سبحان اللہ بغیر تقریر ہوں دی نہیں بھائی اچھا سبحان اللہ بولو سارے مسجد تو سب بڑی خوبصورت بنائی ہے اللہ تعالیٰ نے آباد بھی رکھن دی توفیق دے تے آباد روے بھی ہمیشہ خوبصورت مسجد تے خوبصورت خطیب اے پینڈ والے دے باز اوک ہون دی علامت ہون دی ہے تو تسی یہ دا مطلب ہے باز اوکو انجو ذرا تسی میں نے چیک کر رہے ہو کہ ایسی صاحب اللہ کنہ کو زور لگا لیں دینے پر میں بھی خطیب ہے نا میں نے پتا تو انہوں کی میں بلانا انشاءاللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے اج اینی سبحان اللہ کہہ جاؤ گھر جاؤ تے پتہ لگے میں تے جنت چ پورا باغ لگا کے آیا میں نے نہیں پتا فیضان نے توڑے لئے لنگر پکایا کہ نہیں تے پر اے میں نے پتا تسی لنگر کروں کھا کے آئے ہو آنا سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے جدی امی نے دس کے بھیجیا نا تو پلے ہی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا ہور زور لگ پتلیاں چک والے انہوں نے دسو کہ میں سبحان اللہ کی دیئے اللہ نے رضا فرمایا ربنا انزل علینا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين اللہ دے نبی حضرت عیسیٰ دے امتی آئے تھے کہنے لگے نبی اللہ اپنی نبوتی کو دلیل دے فرمایا مگو کی مگ دے کہنے لگے ساڑھے تے آسمان تو کھانا اتار اللہ نے کہا ساڑھے تے آسمان تو کھانا اتاری ایسی من جائیے تو نبی ہے امت نے جدو قوم نے جدو سوال کیتا نا تے رب دے نبی عیسیٰ علیہ السلام انج ہاتھ چکے عد کیتی ربنا انزل علینا مائدة من السماء یا اللہ آسمان تے ساڑھے واسطے ایک دسترخوان اتار تکون لنا عیدا لأولنا و آخرنا او دن ساڑھے اگلیاں پچھلیاں لی عید دن بن جائے بھیڑے دے سنیوں میں نو سچی دسو او جیڑے دن آسمان تو کھانا اترے او دن عید دا ہو سکتا ہے تے جیڑے دن کملی والا ہوئے او دن عید دا نہیں ہو سکتا کھانا اترے تے عید ہو جائے تے کملی والا آوے تے عید منائیے تے کوئی آکھے اے کتھے لکھی عید کتھے لکھی خوشی کتھے لکھی تو آؤ میں دسا کتھے لکھی قرآن پڑھ کے بیخ الف لام دی چوٹی تو لے کے تے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن ہے ہی محمد دا میلاد ہے ہی محمد دا میلاد پر اے دے واسطے عشق رسول دی اینک چاہی دی پڑھن واسطے تائیاں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے زیران زبران زیران زبران تے شدان مدان سب شان تیری پچھی آیاں امالوں کا خبر نہ کائی خاصا رمضان پا
پہلے سن لو میلاد دے دلائل تے پھر انشاءاللہ میں تانوں سیدہ آمنہ دے بیڑے تے حلیمہ دے بیڑے دے چکر لگوا کے لے آواں. میں قرآن دی ایک آیت پڑھا لطف لو گے بھائی. تسی بولے نہیں تے میں پڑھ دینی سی. سبحان اللہ بولنا ہر بندے دے واسطہ روگ نہیں ہوندہ یاد رکھیو. میں نے 23 سال ہو گئے نے خطابت کر دیا تے میں 23 سالہ چاہ ہند سندھ دنیا ساری گلی گلی پھر کے ویکھی. میں نے پتہ ہے کہ نعرے کنج لگوائی دینے سبحان اللہ کنج کروائی دی. میں مجمع نو لکھاں دے اجتماع چ روزانہ تقریر کرنی ہوندی تو میں نے پتہ ہے معاملات کنج چلائی دینے. مگر میں چونکہ جڑا والے جانا نا سفر میرا لمبا ہے. جے میں تانوں جگان والے پینڈے پہ گیا پھر تقریر رہ جانی ہے تو میرا دل کرتا میں تانوں تھوڑے وقت چ گفتگو زیادہ سنا کے جاواں تے مہربانی فرماؤ میرے نال ٹر کے رہو. میں تانوں نال لے کے سیدہ آمنہ نو مبارکباد دین جانا ہے کہ اے رسول اللہ دی امی تانوں سلام ہوئے تو آڑے ویڑے خدا دا ماہی تشریف لکے آئے. سنیے قرآن. اے بیلیاں پوچھا کہ جشن کتھے لکھیا, کسے آکھا عید کتھے لکھی, کسے لکھیا آئے لائٹنگ کتھے لکھی. بیٹا بیٹھ جو, بیٹا بیٹھ جو, بیٹھ جو. اللہ نے رجا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. پروردگار نے فرمایا قرآن مومنہ واسطے رحمت بھی آئی, قرآن مومنہ واسطے شفا بھی آئی. اللہ نے فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. جدو کملی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. ان جڑے پڑھے لکھے نوجوانے میں تو آڑے نہ مخاطب ہونے لگا. جدو آئی نا قرآن دیواری تے اللہ نے قرآن دے بارے تعارف کی کرایا. فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. فرمایا قرآن مومنین واسطے رحمت ہے, یعنی اپنے علی رحمت ہے. تے آکھا یا اللہ بیگانے علی. فرمایا وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. فرمایا اپنے علی قرآن رحمت ہے تے بیگانے علی خسارہ تے گھاٹا. تے جدو آئی نا کملی والدی واری فرمایا وَرَحْمَةٌ لِّلْعَالَمِينَ. فرمایا اپنے علی بھی رحمت تے بیگانے علی بھی رحمت. اچھا قرآن رحمت للمومنین تے کملی والا رحمت للعالمین. تے جدوں آیا نا قرآن فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ. او رات ہوگی قدر والی, او رات ہوگی قدر والی. جدوں رمضان شریف دی 27ویں رات ہوندی ہے نا تے ساری مسجداں دے باہر ایک بینر لگا ہوندا ہے. اس بینر تے لکھیا ہوندا ہے جشن نزول قرآن. افضل قادری صاحب عظیم ثنا خان رسول میرے سیال کوٹ دا فخر تشریف لے خوش آمدید کہنا. توجہ ہے میرے وال کوئی نہیں توجہ تو اڈی بھئی. جس رات قرآن آیا قرآن رحمت للمومنین, اس رات اپنے بھی جشن منا دینے تے بگانے بھی جشن منا دینے. تے میں نے سچی دسیو بیڑے والیو جی رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے تو رحمت للعالمین دا جشن نہیں منایا جا سکتا. بھئی قرآن وڈی رحمت ہے کہ کملی والا وڈی رحمت ہے. تو یہ رحمت للمومنین دا جشن منانا جائز ہے, پھر رحمت للعالمین دا جشن منانا بھی جائز ہے. اسی تے ساری زندگی نبی دا میلاد منائیے نا تے نبی دے ایک بار رب حبلی امتی کے اندر حق ادا نہیں کر سکتے. اسی کیوں نہ نبی دا میلاد منائیے. سویرے کسی فروٹ والی دکان تے کھلو کے ویکھو بلا کوئی گاہک انج دا بھی آوندا ہے جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے گلیا گلیا فروٹ مینوں دے دیو. کوئی آوے گا نہیں نا. اسی تے 10 درجن کیلے لے لیے تو دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے پیسے پورے دیتے نے سودا کھرا لینا. یار تو تے میں 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے تے او دا میلاد مناونوں تیرا جی نہیں کردا جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی پا لے تے آکھیا گندے مندے منوں دے دے. میں کرم دی نگاہ کر کے انہاں نوں انج دا بنا دے مانگا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں تو آواں ہی کریا کرنگے. تائیوں عارفاں دے سلطان نے فرمایا بے بسم اللہ
قسم اللہ دا اے بھی کہنا پارا نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیدائیں بسارا میں قربان تینا تھی باہوں جنہ ملیا نبی سہارا پیرے باہو فرماتے نے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا نبی تے دعاواں کر دے دے پر اللہ نے یار کدے غور کیتا جے بیڑے والے ہو محفل چ جڑا آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے آخر تے نا اصول ہے کہ جڑا محفل تے جنی لیٹ آوے انہوں محفل تے جگہ بھی بیٹھن دی انہیں پیچھے مل دی ہے تے تیرا نبی دا میلاد مناون نو جی نہیں کردا آیا تو ساریاں امتاں تو بعد چیں تے جنت وچ تو سارے تو پہلے جانا ہے ایک کرم نہیں ہو سے نبی دا اے فضل نہیں ہو سے نبی دا کہ آیا سی سارے تو بعد چاہاں تے اللہ نے سانو ایڈا نویکلا جا رکھیا تے ایڈا لڑلا جا رکھیا ہے اے ساریاں دیکھو نا ساری امتہ پہلے تے اسی آخر تے آئے تے اللہ نے سانو دسیا او فلانی امت نے فلاں گناہ کیتا میں انہوں نے بندر بنا دیتا کسی نو اللہ نے خنزیر بنا دیتا کسی نو اللہ نے دو پہاڑوں دے درمیان ٹکڑے ٹکڑے کر دیتا کسی نو آندھی تے طوفان دا عذاب آیا تے کافر اڑ کے پہاڑوں نے ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے کسی نے کوئی گناہ کیتا تے اللہ نے کسے عذاب کسی کوئی گناہ کیتا اللہ کسے عذاب مبتلا کر کے او قومیں دنیا تو ختم کر دیتیاں اسی آئے آخر تے سانو رکھیا لاڈلا آکھیا اونا دے گناہ تے میں توانو دس دیتے نا تواڈے بعد کوئی آونا ہے تے نا تواڈے اب کھلنے ہیں توانو آخر تے اس واسطے رکھے ہوئے جو لاڈلے ہوئے جو یار دے ہیں او پچھلیاں قوماں ایک گناہ کیتے تے رب نے شکلیں بدل دیتیاں اونا ساریاں قوماں جننے گناہ کیتے اونا اساں کلیاں کر لے پر رب نے ساڑیاں شکلیں نہیں بگڑن دیتیاں رب نے بندر تے خنزیر نہیں بنائے تے اجے بھی پوچھنا نبی دا میلاد مناونا کتھے لکھا کہ اس میلاد والے رسول دا کرم نہیں تے ہور کیے اب کرم نہیں تے ہور کی کہ انہیں گناہاں دے باوجود اللہ ساڑی شکل نہیں بگڑ دے رہا نوجوانوں جدو ازل دے دہاڑے اللہ نے قلم نو فرمانا تقدیراں لکھ تے قلم لوہے محفوظ تے آئی تے قلم نے مڑ کے بے کرد کی تھی اللہ کی لکھاں اللہ فرمایا تقدیراں لکھ آدم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ قانون کی ہے فرمایا قانون ہے بے کہ جڑا آدم دا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاں فرمایا حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ عرض کر دی یا اللہ قانون کی ہے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاں اللہ فرمایا حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے کہ گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاں فرمایا حضرت موسیٰ دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کی ہے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے کہ گناہگار دوزخ چ جان گے 1,24,000 نبیاں دیاں امتاں دا قانون لکھیا قلم نے ہر باری پوچھیا کی لکھاں اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے رکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا اللہ نے فرمایا لے حضرت عیسیٰ دی امت دا قانون لکھ عرض کی دیا اللہ قانون کی ہے اللہ نے فرمایا قانون پرانا ہی نیک جنت جان کے گناہگار دوزخ جان کے قلم نے لکھ کے عرض کی دی اگے کی لکھا فرمایا محمد دی امت دا قانون لکھ قلم نے پوچھیا ہی نہیں قلم آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا نہیں قلم ٹھہر جا کی لکھن لگی ہیں کہن لگی یا اللہ قانون بدل دائی نہیں میں پرانا قانون ہی لکھن لگی ہوں اللہ نے فرمایا کلمے ٹھہر جاؤ
یہ تھے قانون بدلنا ہے عرض کر دیئے یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنا میرے بل بھی پانی ہے پانی ہے یا رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک بولو ان سبحان اللہ اللہ فرمائے یار دینے نا اتھے قانون بدلنا لکھ امت مذنبتم و رب غفور امت گناہگار تے رب بخشنا آرے عجبی پوچھنا میلاد مناونا کتھے لکھے اس محبوب نے تے تینوں رب دا ایڈا لاڑلا بنا چھڑیا ہر ویلیو نبی امتی امتی آکھے تے امتی پوچھ دا نبی دا میلاد مناونا کتھے لکھے ڈٹ کاج باج کے نبی دا میلاد منا کرو ڈٹ کے نبی دا میلاد مناؤ اسی ساری زندگی میلاد منائیے رسول عربی دے احسانہ دا بدلہ نہیں دے سکتے ایڈا محبوب ایڈا امت نہ پیار کرنے والا میں تے اکثر پڑھیا کرنا جے کملی والیا نایاں دو ادھر دے مارے کی کر دے جے کملی والیا نایاں دو ادھر دے مارے کی کر دے ہتھ رکھ دا کون یتیماتے ہتھ رکھ دا کون یتیماتے ہتھ رکھ دا کون یتیماتے مسکین وچارے کی کر دے جے کملی والا کملی والا ہی نام ہوتا ہے مسکین بچارے کی کر دے ایک دن نا میرے نبی عمرہ کرن مکہ آئے 3 دن مکہ رہ کے حضور واپس مدینے بل ٹورے تھے کہ چھوٹی جی بچی دوڑ کے میرے نبی نو جفا مار لیا تے بچی کہندی یا رسول اللہ میں نو مکہ چھڑ کے نہ جائیو میرا مکہ کوئی نہیں سرکار نے غور کیتا تے بچی کو بیگانی نہیں بلکہ میرے آقا علیہ السلام دی چچا حضرت سید الشہداء امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ ماشاءاللہ دیوان ویر جہال والے جی ہیں حاج صاحب ڈاکٹر محمد ملک اشرف صاحب تشریف لے کے میں خوش آمدید کہنا توجہ ہے بھائی سارے دی او بچی حضرت سید الشہداء امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ میرے نبی نے جدو بچی نو سینے لایا پیار کی تھا تو میرے نبی نے چاچے دیاں وفاواں یاد آئیں سرکار نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا مولا علی اٹھ کے کھڑے ہو گئے عرض کی تھی یا رسول اللہ بچی نو میرے حوالے کر دے نو میں پالا گا مرید حسین صاحب بھائی فدان اچانک حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ نہیں اے بچی منو دے نو میں پالا گا حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے مولا علی عرض کی تھی تواڈے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے حضرت جعفر تیار کہنے لگے یا رسول اللہ تواڈے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے نالے اس بچی نہ میرے 2 رشتے نے ایک تے میرے چاچا دی بیٹی ہے دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ بچی میں نو دے دو انہوں میں پالا گا میرے نبی فرمایا کیڑے رشتے نہ پالو گے عرض کی تھی یا رسول اللہ جدو تُس تو ساتھ صحابہ نو بھائی بنایا سی نا امیر حمزہ نو میرا بھائی بنایا اور میرے بھائی سانتے میری بھتیجی لگ دی منو دے دو میں پالا گا نبی کریم نے فرمایا بچی حضرت جعفر تیار نو دے دو کیونکہ خالہ دا حق ماں دے بعد سب تو زیادہ ہوں دے
بھیڑے والے میں دسنا یہ چاہنا کہ جدو کملی والے نہیں سن آئے تے کسے دے گھر بیٹی پیدا ہوندی ہے تے کوئی کہندا سی یہ منو دے دیو میں ماراں گا، کوئی کہندا میں ماراں گا، کوئی کہندا میں ماراں گا، تیرے آن تو صدقے جاواں، ہن کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا واہ تیاں دیاں لاجاں رکھن والیا، تیاں دیاں تے غریباں دیاں لاجاں رکھن والے میں تیری عظمت تو صدقے جاواں، او بے کس تے بے پناہ دیاں میلاد نہ مناواں جنہ دی لاج میرے نبی آ کے رکھ لے، میرے نبی آ کے نہ ماڑیاں تے لسیاں تے غریباں دیاں لاجاں رکھیاں، ماما دی لاج نبی رکھی، باپ دی لاج میرا کملی والا رکھے، یار نیک بی بی صالح عورت دی لاج میرا نبی رکھے، دیاں تے بہناں دیاں لاجاں میرا نبی رکھے، تے کیوں نہ پھر جگ والے رل کے نبی دا میلاد منان، کیوں نہ اس آمنہ سیدہ کائنات نسی سلامہ کریے، کیوں نہ اس ماں دا تذکرے کریے، کیوں نہ انہاں دے نادیاں محفل سجائیے جنہاں نے دنیا تے قبر تے حشر چ ساڈی لاج رکھ لے، جے اجازت دیو تے ان تو میں لے چلنا سید آمنہ دے ویڑے، تھوڑا ہو رولا بولو نظر ہی نہ لگ جائے، یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، ہن جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کر، ہن جڑا اس تو اچھا بولے او دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے۔ میرا دل کردا بھیڑے دی اس مسجد چ پورا سال جڑا نمازی آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے، انہوں پتہ لگے مسجد چ نبی پاک دا میلاد ہویا، سنی سبحان اللہ کہہ کے گئے، سبحان اللہ۔ اولاد والی دی امی فرما دیاں جڑے والے کملی والا میرے شکمہ دے اندر آیا، آپ فرما دیاں میں بیڑے جی پھرنی ہوں، جڑا پتھر میرے قدموں دے تھلے ہوں دائی، فرما دیاں میں نہ چوب دائی نہیں، نہ قدم رکھنیاں پتھر پگل کے موم بن جان دائی، فرما دیاں میں حیرانوں کی اکھیا، خوریا جو پتھرانوں کی ہو گیا، ایک نکا جا پتھر بول کے کہنے لگا، آمینہ حیران نہ ہو، اجے دی اسی پہ پگلیں، سونا یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، بڑیاں بڑیاں پگل جانے، بڑیاں پھر بڑے بڑے پگل گئے۔ ایک دن حضرت جی میرے آقا علیہ السلام ایک حوض دے کنارے وضو کر رہے تے ابو جہل دا پتر اکرمہ گزریا تے اکرمہ کہندا محمد نبی ہیں؟ فرما جی، کہنے لگا نبی ہیں تے کو معجزہ وکھا، وضو کر دیا نبی پاک فرما دے پتر تو اپنی مرضی دے مانگ میں اوویں دے وکھا دے گا، انہیں دائیں بائیں ویکھیا کی منگا، ابو جہل دا پتر ہے، ابو جہل تے ایڈا سیانا ہے نا، گھروں ہی پتھر لے کے آوندا ہے مٹھی وچ تے آ کے کہندا جے نبی ہیں تے دس میری مٹھی وچ، پھر بولے میری مٹھی ویچ، پھر بولے میری مٹھی ویچ، یار آ ویکھا جڑا امتی کہندا نا کلمہ پڑھ کے کہ میرے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا، اس امتی نو ابو جہل کو کچھ سکھ لینا چاہیے کہ ابو جہل آکھیا سی جے نبی ہیں تے دس مٹھی ویچ کی ہے، پتہ لگیا ابو جہل نو بھی اتنا علم ہے سی کہ نبی دس لیندا ہے مٹھی ویچ کی ہے، انہیں نبوت دی دلیل کی منگی کہندا جے نبی ہیں تے دس مٹھی چکیے، کیونکہ نبی دس لیندے نے مٹھی چکیے، میرے نبی مسکرا کے فرمایا آقا دی نبوت ہوئی کہ میں دسا مٹھی چکیے، آپ نے فرمایا نبوت اے وینا کہ جو مٹھی چاہ جو او دسے میں کھونا، تے ابو جہل ہاس کے کہندا جو مٹھی ویچے ہوتے بول دا ہی نہیں، میرے نبی مسکرا کے فرمایا پھر اج پہ بول دا ہی، ابو جہل پھر لوگاں نو دسدا ہوندا سی او مکی دسا مٹھی میری قبضہ میرا ہاتھ میرا کنکریاں کلمہ محمد دا پڑھ کے تے کنکریاں منوں ہی پیاں پوچھ دیاں سن ہے تے اسی بھی پتھریاں پر تو ہورے کیویں دا پتھر ہوئے، تینوں بندہ ہو کے نبی دی سمجھ نہیں آئی، آؤ رل کے تے بھیڑے والے ہو، اوے بچیو چپ کر کے بیٹھو، تساں دیہڑی لا لی ہے کہ نہیں؟ جے لا لی ہے تو چلو میرا پتر شاباش ہو، توجہ بھائی میرے بھائی، آؤ نہ کنکریاں نے پوچھ کے آئیے کہ بھائی پتھرو تسی تے بول دے نہیں تو آڑی تے برادری بول دی نہیں تے آج کیویں بولے ہو، تے پتھر بول کے کہن کے اونج اسی نہیں بول دے، پر جڑا محمد دی عزت والی بھی نہ بولے ہو کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا، پتہ چلے او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں
کھجورا. اچھا ہاتھ او کھڑا کرے جنہیں میرے نال رل کے نبی پاک دی نعت پڑھنی بھائی. جی میرا سن میں نہیں یاد کیا کہہ رہے ہو پھر اچھا ٹھیک ٹھیک ٹھیک. اچھا جی اے ہاتھ وہ بندہ کھڑے کرے جنہیں نبی پاک دی نعت پڑھنی جڑا آیا میلاد منا نہیں ہاتھ تھلے نہ کرو. میں ویکھنا کنے نہیں ہاتھ کھڑا کیتا کدا نہیں دل کردا پیا بھلا نبی پاک دی نعت پڑھن. ایتھے ہی ہاتھ رکھ کے بھائی ہن نیچے نہ کریو. تو رل کے نبی پاک دی نعت پڑھیے. او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجورا اگا جاندا ہے. او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجورا اگا جاندا ہے. او ڈبے بیڑے ترا جاندا ہے. او ڈبے بیڑے ترا جاندا ہے. تے گنگیاں تھی گلا کرا جاندا ہے. او گنگیاں تھی گلا کرا جاندا ہے. او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجورا اگا جاندا. بڑے بڑے پگھل جان گے. اکرمہ ابو جہل دا پتر کہنے لگا محمد موجزہ وکھا. فرما مانگ. کہندا او پتھر او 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 جڑا حوض دے دوسرے کنارے پتھر ہے نا اتھے کافی پتھر سن. کہندا او پتھر کدے بلاویں نا تو پانی تے ٹور کے تیری خدمت چاہے تیرا کلمہ پڑھ کے واپس جاوے تے میں مان جاواں تو نبی ہیں. اتنی دیر تے نوجوانوں میرے نبی وضو کر کے اٹھ کے کھڑے ہو گئے. حضور نے دیکھا تھے ادھر کافی پتھر پہ. حضور نے فرمایا اکرمہ پتر کیڑا پتھر بلانا ہے. کہندا او او نبی پاک اس پتھر وال ویکھ کے تے فرما دینے او مرید حسین صاحب آجا بلایا نہیں میرے نبی بات پوچھیا او تے او پتھر پانی تے دوڑ پہ تے کہندا جی میں آیا جے میں آیا جے. او پتھراں تو کلمے تساں جے پڑھیا کوئی نہیں میرے نال رل کے کدے پڑھ لیندے تے گل ہور دی ہور تے میں تانوں کدھرے دا کدھرے لے جانا سی انشاءاللہ. پر چلو پھر کدے صحیح ادھار کر لینے آج. اچھا جی تو بھی نہیں پڑھیا نا تو تے لنگر کھایا منو پتہ پہلے. چلو بھائی ہاتھ کھڑے کرو جنہ نبی پاک دی نعت پڑھنی ہے. میں پتہ ایک منٹ ہاتھ نہیں چاہیے. میں پتہ کیوں ہاتھ کھڑے کرا رہے ہیں. میں ممبر والے رسول دی قسم ہے تو اڈے ہاتھ کھڑے چ میرا کوئی فائدہ نہیں. پر میں پتہ کیوں کھڑے کروا رہے ہیں. سورہ یاسین چ اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے. تے میرا دل کردہ جدو اللہ قیامت نو تو ہاڑے تے میرے ہاتھ نو پوچھے نا کہ بندہ تیرے نال کی کردہ سی تے ہاتھ کہے یا اللہ جو بھی کردہ سی معاف کر دے. انجو جدو کملی والے دی نعت ہوندی سی نا میں جوم کے نبی دیا نعتہ پڑھ ہونا ہاتھ کھڑا کرو جنہیں اپنا نام نبی دے نعت خانہ چ لکھوانا ہے او بندہ ہاتھ کھڑا کر کے نا تو میرے نہ رل کے پڑھئے سارے. او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجورا. میں تو آڈی آواز سنیے. او پتھراں تو کلم ایک باری پھر پڑھیا جے. او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجورا اگا جاندا ہے. او ڈبے بیڑے
کرا جاندا ہے او ڈبے ہوئے بیڑے کرا جاندا ہے تے گونگیاں تھی گلا کرا جاندا ہے او گونگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے ستیاں کھجوراں سیدہ آمینہ فرما دیا پتھر پگھلن لگ پہ آپ فرما دیا کہ دن میں طواف کعبہ کرنا گئی تے سامنے جانور آ رہے تے اجڑ جانوراں دا آ رہے تے میرے بال بے کہ کچھ جانور ادھر ٹر پہ تے کچھ ادھر ٹر پہ نہ رستہ بنا دیتا تے جڑا جانور رستہ بناوے دوسرے جانوروں نے دھکا مار کے کہندے ہٹ جاؤ تے انہوں نہیں پتا محمد دی ماں پہ فرما دیا پتھرہ چو آواز آن دیا السلام علیکہ یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے فرما دیا پھر او دن آیا جڑے دن دے سویرے تے رب سلام کر دے 12 ربیع الاول دی رات ہے سوموار دا دہاڑا ہے آپ فرما دیا اس رات نبی کریم دے دادا جی اپنے پترانوں نال لے کے دیوار کعبہ دی تعمیر پہ کر دے سن تے میں گھر وچ کلی فرما دیا رات جا رہی تے دن آ رہا تے ویلا او آ گیا جنوں ساڈے پنجابی چ کہندے نے نور پیر دا ویلا کیڑا سارے بولو کیڑا اے ساڑیاں مائیاں تے بابے پتہ کی کہتے ہیں اٹھوے منڈیا تو نور پیر دا ویلا ہو جائے اے جے تو اٹھیا نہیں نور پیر دا ویلا او ویلا ہویا جنہوں نور پیر دا ویلا آندے نے سیدہ آمینہ فرما دیا میں نے جو لگا پتر دیا ہوں دا ویلا ہو گیا رو کے کہن لگیاں یا اللہ دنیا دیا میں عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے میں تے تیرے محبوب دی ماں میری خدمت لی کوئی نہیں فرما دیا میں رونے لگی اچانک میرے کمرے چارے عورتیں ظاہریں ہوئیاں میں پوچھنیاں نہیں کون سارے تو وڈیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حفا آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں فرما دیا پھر پڑھ دینا پانی پلا دے کیسے ہو ٹھیک ہو ماشاءاللہ ہوتا ہے اچھا ہون میرا دل کا درال کے ملاد پڑی ہے سیدہ آمینہ فرما دیا چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں خارج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا او دے چہرے تے نور نہیں آ سکتا جڑا میرے نبی نو نور نہ منے فرما دیا پھر میں نور نو جنم دیتا تے آپ فرما دیا پھر میں ویکھن نور عدلی جوان کیا غائب اندھیرا ہو گیا تے کملی والا آ گیا ہر تھا سویرا پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب ایک باری میرے کہنتے بھائی بیڑے دے مسلمانوں ایک باری اکھ بند کر کے اپنے اندر چھاتی مار یہ تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تو میں نے سچی دسو آج جڑا تو ہاڑے تے میرے اندر سویرا ہے ایک کملی والدہ نہیں تے اور کی رہے کہ جے اندر تے باہر سویرہ ہی مصطفیٰ ہے پھر کرو ہاتھ کھڑے تے پا دے گونجا تو سارے مل کے میرے نال پڑھئے کملی والا آ گیا ہر تھا سویرہ
جدے جدے اندر سویرا اچھا بولے ہاتھ کر کے تسی بھی بڑے بڑھ کے بولو کملی والا آ گیا ہر تھا سویرا قد جاکم من اللہ نور کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا نبی کریم دی پھپو حضرت صفیہ فرما دیاں نے اس ویلے صحابہ بنالے میں بھی آ گئی میں بیکھیا کمرے چ دیوا پہ بلد ہے دیوے دلوں نظر ہی نہ آیا بے کدھر بیخنیا کملی والا آ گیا ہر تھا نبی کریم دی امی فرما دیاں بیٹھی میں مکہ دی اندر آؤ اس سویرے جب میں ملک شاہوں دے مال نظری آ رہے جبریل کعبے تے جھنڈا لگایا تے جھنڈا لگا کے کہندے نے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا جانور ایک دوسرے نو مبارکہ دے دینے کہندے نے مبارک یو بھی کملی والا ہر تھا سویرا ہو گیا پھر اماں حلیمہ آئی بس دو گلہ اماں حلیمہ دیاں سن لو تے میں اجازت چاہاں بھائی میرا سفر دور دے اماں حلیمہ دا تذکرہ نہ کریے تے ملاتی محفل مکمل نہیں ہوں دی سویل صاحب اللہ تعالیٰ انہا قبول فرمائے اماں حلیمہ کون سی کیویں آئی کیویں گئی اتے بڑی لمبی داستانے میں الحمدللہ ہر سال اماں حلیمہ دے گھر دی زیارت کرنے واسطے جانا کہ میں تحدیث نعمت دے طور تے روزانہ داسنا تحدیث نعمت دے طور تے الحمدللہ میں نے شرف حاصل ہے انہاں دی کریمہ دی مہربانی میں اتھے جا کے تے نوجوانہ نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے انہا پہاڑا نو ویکھیا کرو انہا پہاڑا میرے نبی نو ویکھیا ہو سکتا کسے پتھر تے میرے ماہی دی نگاہ ہی پہ گئی ہوئے تے ساڑی نگاہ بھی اتھے پہ جاوے جتے حضور دی نگاہ پہ اور کیڑا شرف چاہیے اماں حلیمہ جدو حضور نو گھر لے کے گئی نا تے آپ دی جڑی ہمسائی سی نا اللہ حضرت والد فرما دینے او آپ دی سکی پہن سی انہوں دا نام سی حضرت خولہ اے حلیمہ سادیہ تے او خولہ سادیہ ایک دن حضرت خولہ اماں حلیمہ کو لا کے کہنے لگیاں خولہ کہنے لیے حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں اماں حلیمہ فرما دیاں کیوں کہنے لگی تیر کلتے انہیں پیسے نہیں سنوں دے کہ رات نو دیوے جب تیل پا کے بال لویں آج اس دن دا مکھیوں آئیں ساری رات دیوہ بالی رکھنی ہے میں ویکھنی ہے ساری رات تیرے روشن دانہ چو نور دیاں لاٹاں نکل دیاں تے ساری رات دیوہ کیوں بالی رکھنی ہے اماں حلیمہ حضور دے رخیان پر تو کپڑا چاہ کے فرما دیا جدو دا آسونا آیا میں تے دیوہ ہی بالنا چھڑ دیتا ہے کملی والا آ گیا ہر تھاں سویرا ایڈی امیر ہو گیا معلیمہ کہ 7 بکریاں سن دودھ ایک نہیں سی دین دی پر حضور آئے تو 700 بکریاں ہو گئیاں پہلے ایک دودھ نہیں دین دی ہون ایک انہ دین دی ہے کہ اماں حلیمہ فرما دیاں برتن مک جاندے تے بکری چو دودھ نہیں مک دا امام ابن حشام نے سیرت دی کتابیں چ لکھیا کہ آن گمان دیاں عورتاں اپنے بچوں نو مار مار کے کہہ دیاں وے بکریاں اوتھے چاریا کرو جتے حلیمہ دیاں چار دیاں نے تے بچے رو رو کے کہہ دیاں اوتھے ہی چارنے ہاں فرق ہے نہ تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چار دا ہے سائیں سردار نے کیسی سارے جگ چوں حلیمہ غریب نہیں سی ماشاءاللہ ماشاءاللہ سجی قبلہ حضور السلام علیکم پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول جناب صاحب زادہ پیر سید نصرت شاہ جی قبلہ تشریف لکے آئے میں صدی چک شریف تو میں آپ نے خوش آمدید کہنا سارے جگ چوں حلیمہ
غریب نہیں سی کملی والے نو لے کے امیر ہو گئی رب فضل کیتا او دے باغ جاگے سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی